اسی مدینے ٹر جانا ہے مکہ چھڑ دینا. حضرت ابو بکر صدیق جا کے 2 سواریاں دا بندوبست کیتا. رات اپنے گھر دا دروازہ کھول دیتا, کنڈی نہیں لائی. ادھی رات دا ویلا ہویا, میرے آقا مولا علی نو اپنے بستر تے لٹھایا تے ٹر پینے. فرمایا علی جی یا رسول اللہ, فرمایا مکے والیاں دیاں امانتاں نے صبح انہاں دیاں امانتاں دے کے ساڈے پیچھے آ گئی, ہجرت کراویں انہاں دیاں امانتاں واپس کر کے. حضرت ابو بکر صدیق نو نال لے لیا, علی نو بستر تے لٹا لیا. حضرت علی نے فرمایا جڑی رات میں نبی دے بستر تے لیٹیا اور رات بڑی مقدرہ والی ہے, بڑی سونی رات ہے, لوگ تے بڑے بڑے پلنگاں تے سوندے ہون گے. علی تیری عظمت تو قربان جاواں, جتھے نبی آرام کردا تو اس بستر تے آرام کرنا ہے. حضرت علی فرماؤندے نے آپ کو لو پوچھیا گیا, علی 4 چفیرے تلواراں دے پیرے نے, نیزیاں والے نے, برچھیاں والے نے, نبی نو نعوذ باللہ قتل کرنے والے نے, جے تواڈے تے حملہ کر دیندے. آپ فرماندے نے بیلیو انہاں دی کی جرت ہے میرے تے حملہ کرن, جدوں میرے نبی نے فرمایا علی انہاں دی امانتاں واپس کر کے صبح مدینے آ جاویں. رب کعبہ دی قسم ہے, علی نو نبی نالے نہ پیارے, نبی نو علی نالے نہ پیارے. جدوں نبی نے فرما دیتا علی صبح مدینے آ جاویں, ساڈے پیچھے آ جاویں, فرمایا میرا عقیدہ تے ایمان ہے وے دنیا تے نظام غلط ہو سکدے نے, جڑے لفظ میرے نبی دی زبان وچوں نکل جان رب قدیر اپنا قانون بدل دیندا ہے, پر اپنے یار دی گفتگو نو نہیں بدلدا. حضرت علی بستر تے لیٹے, فرمایا تو میرے نال جانا ہے تے رات میرا ویٹ کری, انتظار کری. حضور نکلے, ویکھیا 4 چفیرے کافر نے, ہتھاں وچ تلواراں نے. اللہ نے اپنے حبیب نو بچایا کس طرح, کیویں حفاظت کیتی ہے. سامنے حضور نے تے کافراں نو دس دے نہیں, حضور سامنے ہون تے کافر نو نظر آندے, علی اندر ہے. علی نو پتہ ہے کہ حضور باہر گئے نے, باہر کھلے نے. یا رسول اللہ, علی عرض کیتی ہونی ہے نا یا رسول اللہ میں نال آواں باہر کافر نے. حضور فرمایا نہیں, بستر تے تو سب بستر تے آرام کرنا, بس کافر جانا میرا پروردگار جانا. اللہ نے فرمایا حبیب تھلیو مٹی چکو, مٹی چکو, او دے سورت یاسین پڑھو یا اللہ دا قرآن پڑھو, انہاں والے سٹ دیو. سٹنا تہاڈا کم ہے, انہاں نو انیا کر دینا پروردگار دا کم ہے. اللہ اللہ رب العالمین نے کیویں پھر انہاں نو پتھر کر دیتا. ویکھدے رہ گئے, ساری رات کھلوتے رہ گئے. جدوں صبح آئی اوندے کی بنیا, کی بنیا, وما رمیت اذ رمیت ولکن اللہ رما. فرمایا حبیب جڑیاں کینکریاں سٹیاں نے اے تساں نہیں سٹیاں, اے پروردگار نے سٹیاں نے. فرمایا حبیب پروردگار نے سٹیاں نے, ہاتھ حضور نے. رب فرماوے کہ رب نے سٹیاں نے. پتہ چلیا کہ اللہ رب العالمین نے اپنے حبیب نو اپنی ذات دا مظہر بنایا ہے. اللہ اکبر, اللہ اکبر. اے نہ کو آکھے کہ نبی نے انیا کر دیتا ہے, جیڑا گل کرے گا میرے نال گل کرے گا, انیا تے انہاں نو میں کیتا. سونے پاک نبی گزر گئے, کافرانو پتہ بھی نہ لگا. ادھی رات دا ویلا,
ادھر حضرت ابو بکر صدیق دی عظمت تو قربان جاوا آپ نے کھانا تیار کیتا کپڑے وچ کھانا بنیا ہے قربان جاوا کپڑا کام ہو گیا آپ دی بیٹی دی عظمت تو قربان جاوا حضرت اسماء رضی اللہ تعالی عنہا حضرت ابو بکر صدیق دی بیٹی دی عظمت تو قربان جاوا اپنا دوپٹا اتاریا او دے دو حصے کیتے دو حصیاں وچ کھانا بن دیتا گیا دو حصیاں وچ کھانا بن دیتا گیا سونے پاک نبی نو جدو پتہ لگ گیا حضرت ابو بکر صدیق دی بیٹی نے اپنے کپڑے جدا کر کے دوپٹے دے دو حصے کر کے آپ نے جدو پکارنا فرمانا دو دوپٹیاں والی میری بیٹی قربان جاواں کملی والے آقا صلی اللہ تعالی علیہ وسلم ٹر دیا حضرت ابو بکر دے دروازے تے آئے ادھر یار اڈیکاں رکھدا ہے کدی گھر والے ویکھدا ہے کدی بچیاں والے ویکھدا ہے کدے گھر دے دروازے والے ویکھدا ہے مدینے دے تاجدار آ کے دروازہ کھڑکایا حضرت ابو بکر صدیق دوڑ کے آئے دروازہ کھول دیتا میرے آقا نے فرمایا یارا اے تے قانون نہیں جدوں کوئی آ کے دروازہ کھٹکھٹاوے پہلے آواز دئی دیئے آن والے کون ہے دروازے تے کون آیا ہے آواز دئی دیئے پھر دروازہ کھولی دائے عرض کیتی لجپالا اللہ رب العالمین نے تیریاں شانہ یہ نیا بلند کیتیاں جنہ راما وچوں جاویں راما وچوں خوشبو آیا جاندیاں نے جنہ کھرا وچ جاویں کھرا وچ رب دیاں رحمت آیا جاندیاں نے جنہ راما دے وچوں ٹورے فرشتے جھاڑو دے دے نے جدو مٹھی مٹھی ہوا چلیے مٹھی ہوا چلیے میں سمجھ گیا یہ جڑی ہوا چلیے کملی والے آقا تشریف لے آ رہے نے میرے آقا تشریف لے آ رہے نے میرے آقا دی سواری آ رہی ہے سونیا جدو تسا فرمایا کہ مکہ چھڑ دینا ہے میں تے ساری رات اڈی کہیں کردا رہا میں ستا نہیں پتہ نہیں یار کیڑے ویلے آ جائے تے صدیق ستا ہی نہ کتے رہ جائے سونیا میں تے دروازے والے بار بار ویکھدا رہا ہے دروازے والے ویکھدا رہا ہے آخر ہوا چلیے آواز آئیے غیب دے وچوں ہوا دے وچوں آوازاں آوندیاں نے میرے دل وچوں نداواں اٹھیاں او یارے غارو صدیق تیار ہو جا رب دا حبیب آ رہا ہے رب دا حبیب آ رہا ہے اینی گل ہوئی ہے میرے آقا تے کہ سواری ڈرے ایک سواری تے حضرت ابو بکر صدیق نے ایک سواری تے مدینے دے تاجدار ٹر دیا مکے جو باہر آئے غارے سور وچ راتاں گزارنیاں نے ہن غار دی بلندی بڑی زیادہ ہے توجہ فرمایا جے حضرت ابو بکر صدیق دے عشق والے ویکھیا جے غار دی بلندی بڑی ہے وڈے تو وڈا پہلوان بھی سا لے کے پانی پی پی کے اٹھے جاندا ہے واہ صدیق تیری عظمت تو قربان جاواں واہ صدیق تیرے عشق تو قربان جاواں عرض کر دے نے لجپالا غار بڑی دور ہے غار دی بلندی بڑی ہے میرے آقا نے فرمایا صدیق پھر عرض کیتی سونیا نوکلے پتھر نے تواڈے قدم اتے لگن صدیق دے عشق نو گوارا نہیں آپ نے فرمایا صدیق پھر عرض کیتی سونیا میرے اتے سوار ہو جاؤ پھر غار جانے تے یارے غار جانے اچھا حضور صلی اللہ تعالی علیہ وسلم سرکار آپ کی بصارت اور آپ کی نظر کائنات وچ کوئی ایسا انسان پیدا نہیں ہویا
جیڑا حضور دی بصارت دی حد بیان کر سکے. تے نہ ہو سکتا ہے. کملی والے آقا صلی اللہ تعالی علیہ وسلم سرکار آپ نو پتا سی کہ غار بڑی اچھی ہے، کلے بندے واسطے بڑا مشکل کام ہے. جدوں میں صدیق دے موڈیاں تے آواں گا ادو مشکل بنے گی کہ نہیں بنے گی؟ اللہ اکبر اللہ اکبر. حضور دی نگاہ ویکھ رہی سی اج صدیق میرا بھار چکے گا، میرے تو بعد میری امت دا بھار بھی. گل نہیں سمجھ آئی؟ جے سمجھ آؤندی اساں انج کر کے نہ بیندے، انج کر کے بیندے. اللہ اج نبوت دا بھار ابو بکر چکیا ہے تے امت دا بھار بھی پہلے حضرت ابو بکر صدیق دے موڈیاں تے آئے گا. سیدہ حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ جدوں سونے نو میں لے کے چلیاں میری سواری چلدی نہیں سی، کمزور سی. جدوں سونے نو لے کے سوار ہوئی نا اتے ویندیاں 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 سواری حسین و جمیل ہو گئی. قربان جاواں تے ویندیاں ویندیاں موٹی تازی ہو گئی، طاقت آ گئی. یہ تے سواری دا عالم ہے. جدوں حضور بیٹھے تے قربان جاواں جدوں سونے پاک صدیق دے موڈیاں دے بیٹھے ہونگے وہ طاقت رب نے کیوں نہ دتی ہوئے گی؟ حضرت ابو بکر صدیق دی میں عظمت تو قربان جاواں اپنے موڈیاں تے نبی پاک نو چھایا لے کے جدوں غار والے چلے نے، غار والے چلے قربان جاواں ایک لت مبارک ادھر رکھ لئی ایک ادھر رکھ لئی. سر دونوں نبی پاک نے ابو بکر صدیق دے سر تے رکھ لے. نال دسیا صدیق پریشان نہ ہوویں، تیرے سر تے ہاتھ نبوت دا ہاتھ ہے. پریشان نہ ہوویں میرا یارا، تیرے سر تے نبوت دا ہاتھ ہے. قربان جاواں صدیق اکبر دی عظمت تو کدی ایس پیر نو چوم دے نے، کدی ایس پیر نو چوم دے نے، کدی ایس پیر نو چوم دے نے. ٹر دے جا رہے نے غار وال، ٹر دے جا رہے نے تے چوم دے جا رہے نے. قربان جاواں دوڑ دے جا رہے نے. میرے آقا نے فرمایا صدیق کی پیا کرنا ہے؟ عرض کیتی سونے ذرا ٹھہر جاؤ. کدی ایس پیر نو چوم دے نے، کدی ایس پیر نو چوم دے نے. عرض کر دے نے سونے ذرا ٹھہر جاؤ. میرے آقا نے فرمایا یارا کی کرنا ہے؟ عرض کیتی سونے تواڈی معراج لا مکان دیاں سیراں تک، صدیق اکبر دی معراج تواڈے قدماں تک. صدیق اکبر دی معراج تواڈے قدماں تک. قربان جاواں ٹردیاں جدوں غار آئی، غار آئی، غار اندھیری ہے، غار اندھیری ہے. پیچھے کافراں نو پتہ لگ گیا، کافر دوڑ دے آئے، کافر بھی دوڑ دے آئے. میرے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی میں عظمت تو قربان جاواں صدیق اکبر عرض کر دینے ذرا سونیا ٹھہر جاؤ، میں غار دا معائنہ کر کے آنا. جا کے ویکھیا پرانا جہا غار ہے، جالے لگے ہوئے، صفائی کیتی ہے، کھڈاں نظر آئیاں، بل نظر آیا. اپنی چادر کٹ کٹ کے پھاڑ کے لیرو لیر کر کے کھڈاں بند کیتیاں، دو رہ گیاں اڈیاں دتیاں. سونے پاک نبی آئے، ادھر کافر آئے نے، دوڑ دے غار وچ آ گئے. کیڑے مکڑی نو حکم ہو گیا غار تے منہ دے اگے آ کے جالا لا دے، آ کے جالا لا دیتا ہے. ادھر کبوتری نو حکم ہو گیا جا کے غار دے دروازے تے انڈے دے دے. جدوں آئی کبوتری انڈے دے دتے، جالا لگا، کبوتری ویکھی جالا ویکھیا، کہن لگے جی اندر گئے ہون تے جالا ٹوٹا ہوئے، جالا بھی صحیح ہے، دروازے تے کبوتری بھی بیٹھی ہے. تے کبوتری رب دی بارگاہ تے اندر عرض کردی ہے لجپالا مولا شانہ دین والے آ، تیری عظمت تو قربان جائیے.
جی اج یار دی پہرے دار بنایا ہی تیری بارگاہ وچ دعا کرنے مولا قیامت تک ساڈی ڈیوٹی اس یار دے شہر وچ لا دیں اسی مکہ بھی نہیں چھڈنا اسی مدینہ بھی نہیں چھڈنا عشق تیری اوے سب تو جدا ہے عشق تیری سب تو جدا ہے اتنا راہ ویکھے نہ قرآن او عشق تیری سب تو جدا ہے تے نہ راہ ویکھے نہ قرآن تے عاشق جتنے وہ ٹھنڈیا ہی بھر دے تے رب اولی دیوے بھاگ عاشق دا عشق ایڈا عظیم ہے کہ اے جنہ بھی انہوں ٹھنڈا کیتا جائے نا اے رب اونا ہی انہوں درد اللہ سیک عطا فرما اللہ حضرت بلال کو کولیاں تے لیٹتے رہے نا صحابہ نے بچے قربان کیتے اللہ اکبر اے سارا حضور دا عشق سی سونے پاک نبی دی عظمت تو قربان جائیے یار غار دی عظمت تو قربان جائیے یار غار دا ذکر اس کر کے کیتا جاندہ ہے ایڑا مہینہ جا رہا ہے نا جمادی الاخر شریف اے حضرت ابو بکر صدیق دا وصال اس مہینے وچ ہویا تے حضرت ابو بکر صدیق دا ذکر خیر کرنا اے بڑا مقدرہ دی گل ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے کہ میں سونے پاک نبی نو فرماندیاں سنیا سونے پاک نبی نے فرمایا صحابہ قیامت والے دن حضرت ابو بکر صدیق نو حکم ہوئے گا صدیق جا جنت وچ جا جنت وچ جا حضرت ابو بکر صدیق عرض کرنگے یا اللہ میں اودو تک جنت وچ نہیں جانا جد تک میں اپنے پیار کرن والیاں نال نہ لے جاتا اس کر کے ایسا صدیق اکبر نال محبت دا اظہار کرنے ہیں کہ ایسا حضور دے بھی غلام ہاں حضور دے صحابہ دے بھی غلام ہاں حضور دی اہل بیت دے بھی غلام ہاں الحمدللہ الحمدللہ جیڑے سینے وچ حضرت ابو بکر صدیق دا پیار ہوئے گا او دا دنیا وچ بھی بیڑا پار